میں دعا کرن لگا اللہ جی گناہگار ہاں سیاکار ہاں خطا کار ہاں مالک سونے عمر فاروق جیسا حکمران عطا فرما اللہ عمر فاروق اللہ دی قسمیں زمین ترس چکی ہے اے زمین رب دی ترس چکی ہے عدل نو انصاف نو او کتنیاں بیوہ اپنا سہاگ جس وقت رب دے کول چلا جاندا ہے خامد فوت ہو جائے خامد چلا جائے اس عورت دے بارے معاشرے دیاں نگاہاں انیاں گندیاں ہو جاندیاں نے وہ اپنی عزت بیچے یا بچیاں دا پیٹ پالے ہائے ہائے اس زمین دے اوپر ظلم دی اس قدر انتہا ہو چکی ہے کوئی انسان دوسرے اپنے مسلمان بھائی نو انسان نہیں سمجھ رہا اور جانوران دی طرح کٹیا جا رہا مسلماناں نو ذبح کیتا جا رہا ہے ہائے ہائے اللہ اے زمین ترس گئی ہے عمر فاروق جیسے عظیم حکمران نو اللہ اس زمین نو عطا کر عدل والا حکمران اس زمین نو عطا کر انصاف والا حکمران ایسا حکمران ہوئے کہ پتہ چلے کہ غریب دا حق کے غریب نو ملے گا مال دولت تے رشوت دے اوپر نہ چلے اے ملک دی جو حالت و کیفیت ہو چکی ہے سیدنا عمر فاروق نے آ کے اپنی حکومت دے اندر پردے دا نفاذ کیتا حضرت عمر فاروق دا مشورہ تے رائے رب نے قانون بنا دیتا اور جس وقت حضرت عمر نے دیکھیا نبی پاک دے کو لا کے گزارش کی تھی محبوب جی ہے جڑی شراب ہے یہ کوئی چنگی چیز نہیں لگ دی رب نے قانون بنا دیتا کہ نماز دی حالت دے اندر جس وقت ہو تے نشہ نہ کرو شراب نہ پیو لیکن قطعی کلی طور دے اوپر شراب دے بارے کوئی ممانعت نہیں آئی حضرت عمر فاروق پھر آ کے عرض کردے نے محبوب جی شراب کوئی چنگی چیز نہیں آسمان تو رب نے حضرت عمر فاروق دی رائے نو اپنا قرآن بنا کے نازل فرما کے پوری کائنات دے لوگاں نو دسیتا او کائنات دے لو اندر بسنے والوں آج تو بعد شراب حرام جوا حرام آج تو بعد بت پرستی حرام آج تو بعد کسے نو ہاتھ دکھا کے قسمت آزمائی کرنا ازلام اے حرام ہے حرام ہے حرام ہے اس تو بعد قانون بن گیا اور صحابہ اکرام دی دین دے نال محبت اس قدر زیادہ سی دین دے نال پیار اس قدر زیادہ سی گا کہ پرے پرے مٹکے کرا دے اندر جس وقت حکم رب العالمین آ گیا کہ آج کے بعد شراب حرام ہے صحابہ فرماندے نے مدینے دیاں گلیاں دے اندر شراب انج جا رہی سی جویں بارش دا پانی تے دریا چل رہا ہے